بشرط لاش دریا سب اہل حق اعتراض مناظر ڈگرتا چائی راوستل والی ارشرمیتا تاچی محنت لالو دت لالو مناظر نہ تخت دالو پلو مل گرو پمئی تن ویرانی والی وابی تیر شرمی دالے وابی تیر شرمی دالے بیادا موتی ندیم لاما خی تخت دالے وابی تیر شرمی دالے وابی تیر شرمی دالے تیار ای کڑ دے ٹھول کالو زا کا خونند ستا دا حالو بھوٹان دی پری خیو تک زیڑ مخ دینے والی وابی تیر شرمی دالے وابی تیر شرمی دالے بیادا موتی ندیم لاما خی تختی دالے وابی تیر شرمی دالے وابی تیر شرمی دالے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ ضرور تاستا وفتہ دیچ گورا دا دے مناظران دا مناظران غیر مقلدین جیدی دا دے فرار دا تاکہ فرارو کوشش کے دا دے گورا غیر مقلدین بلانے دا دے گورا آگا دے شیخ ریاض دے خان سر دے وانے والے وابی تیر شرمی دالے وابی منگا کوشش کو چھ مناظرہ اور سرو کو مناظرہ دے نکے مناظرہ